دوستان یزی مگر ایک فرق ہے، سارے نبیوں نو اللہ نے نماز عطا فرمائی۔ آدم علیہ السلام زمین تے اترے تے نماز دا حکم ملیا، ابراہیم علیہ السلام زمین تے آئے نماز دا حکم ملیا، حضرت موسیٰ علیہ السلام زمین تے آئے نماز دا حکم ملیا، حضرت عیسیٰ علیہ السلام نو بھی نماز دا حکم اللہ نے فرش زمین تے عطا فرمایا ہے۔ پر جدوں تیرے میرے با کمال پیغمبر دی واری آئی، ساڈے ایمانہ دے والی و مختار کائنات دے دولا دی واری آئی، تیرے میرے لجپال نبی نو اللہ نے فرش زمین تے نہیں عرش بری تے بلا کے نماز دا حکم ارشاد فرمایا ہے۔ باقی سارے انبیاء نو اللہ پاک نے نماز زمین تے عطا فرمائی۔ پڑھ کے دیکھو اللہ دا قرآن، حضور دی واری آئی، اللہ نے سپیشلی بڑے اہتمام دے نال معراج دی رات اپنے دیدار دا بھی شرف عطا فرمایا، تحفہ نماز بھی عطا فرمایا، عرش بری تے بلا کے۔ اس واسطے اگر کوئی انسان پھر بھی غفلت اختیار کرے جہالتی بنا تے یا اپنی سستی دی بنا تے پھر یاد رکھو او دے متعلق ساڑھے امام اعلیٰ حضرت نے بڑا خوبصورت سبق دیتا ہے۔ آپ فرماتے ہیں دوستا جاگدہ رویں، نماز دا ٹائم سو کے نہ گزارنا میں، ورنہ تباہی اور بربادی ہو جائے گی۔ آپ فرماتے ہیں سونا جنگل رات ہنیری، سونا جنگل رات اندھیری، چھائی بدلی کالی ہے، پہرے دارو جاگتے رہنا۔ دوسری مرتبہ فرماتے ہیں سونے والو جاگتے رہنا، چوروں کی رکھوالی ہے، سونا جنگل رات اندھیری، چھائی بدلی کالی ہے، سونے والو جاگتے رہنا۔ میں چاہنا سارے مل کے جاگ کے پڑھ لو، سونے والو جاگتے رہنا، سونے والو جاگتے رہنا، چوروں کی رکھوالی ہے، اور آنکھ سے کاجل صاف چرا لیں، آنکھ سے کاجل صاف چرا لیں، یا وہ چور بلا کے ہیں، تیری گٹھڑی تاکی ہے اور تو نے نیند نکالی ہے، آنکھ سے کاجل۔ آلہ حضرت فرماتے ہیں تیری اکھاں چوں نہ کجل کٹ لینا، تجھے پتہ ہی کیوں نہیں ہونا ہے، ایسے ایسے عجیب چور آ گئے نے اس دنیا دے اندر، ایمان دے چور، نماز دے چور، ہر قسم دے چور نے۔ اس واسطے آپ فرماتے ہیں سن، آنکھ سے کاجل صاف چرا لیں، یا وہ چور بلا کے ہیں، تیری گٹھڑی تاکی ہے اور تو نے نیند نکالی ہے۔ تو ستا ہے، چور دی نظر تیری ایمان والی گٹھڑی تے ہے، شیطان تے چاہ جائے کہ ستا ہی رہ جانا، لیکن یہ بھی یاد رکھو شیطان ہر صورت دے اندر انسان دا مخالف، ان الشیطان للانسان عدو مبین۔ حضرت سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ آپ ایک مرتبہ اپنے مکان دے اندر بستر تے باب استراحت میں کسی نے دروازہ کھٹکھٹایا، آپ بیدار ہوئے، کون ہے؟ بولیا کوئی نہیں۔ پھر آپ دی آنکھ لگی، دوبارہ پھر کسی نے دروازہ کھٹکھٹایا، آپ پھر بیدار ہوئے، کون ہے؟ کوئی نہیں بولیا۔ تیسری مرتبہ پھر آنکھ لگی تے کسی نے دروازہ کھٹکھٹایا تے باہر تھوڑی جی گریدار آواز بولیا کہ جماعت کا ٹائم ہو گیا، حضرت تسی ستے ہو، بیدار ہو کر نماز پڑھو۔ حضرت سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نے دروازہ کھولا، باہر جدوں آئے نہ تے بندہ نظر کوئی نہیں ہے۔ آپ نے فرمایا بھی آواز دینے والا کون ہے؟ نظر کوئی نہیں آتا۔ اگو بولن والا کہنا بولا میں ابلیس شیطان ہاں، تانوں نماز واسطے جگان واسطے آیا۔ آپ حیران ہو گئے کہ تو تے دشمن انسان اور دشمن نماز، تو تے چاہنا ہے کہ ہر بندہ غفلت دی نیند ستا رہے تے اللہ دی بارگاہ وچ کھڑا نہ ہوئے، وجہ نہیں سمجھ چاہیے کہ تو مینوں خود آ کے نماز واسطے جگا رہی ہیں، یہ وجہ کی ہے؟ شیطان کہنے لگا حضرت معاملہ اس طرح ہے کہ تسی کل تہاڈی نماز فجر رہ گئی سی،
جماعت رہ گئی سی، نماز نہیں رہی، جماعت رہ گئی سی فجر دی، تسی اس قدر آہواں بھریاں، اس قدر اتھرو بہائے، اللہ دی رحمت نو جوش آ گیا۔ اللہ خالق کائنات نے فرمایا میرے فرشتیو، میرے بندے دی امیر معاویہ دی ایک جماعت رہ گئی اور اس قدر روئے، اسی انہوں بدلے کم بے 100 جماعتوں دا ثواب عطا فرمایا۔ اتنی یا مختلف روایتوں نے 27 جماعتوں دا ثواب عطا فرمایا۔ اس واسطے تواڈی آہواں اور تواڈے ہوکے اللہ دی بارگاہ اس قدر قبول ہو گئے سن تے میں تانوں اج اس واسطے جگایا ہے کہ تسی اج پھر سوندے نہ رہ جاؤ کہ پھر تواڈی جماعت رہ جائے، تسی اس قدر روو کہ اللہ تانوں 27 جماعتوں دا ثواب عطا فرمائے۔ چلو میں سوچیا کہ تسی 27 جماعتوں دے حقدار نہ بنو، ایک جماعت نہ پڑھو گے تو ایک جماعت دا ثواب نصیب ہو جائے گا۔ اندازہ فرماؤ شیطان انسان دا اس قدر دشمن ہے، نہیں چاہتا کہ کسی صورت بھی بندہ نیکی دا حقدار بنے۔ حفیظ الہندری جنہاں نوں شاعر اسلام دا لقب ملیا، آپ نے بھی سانو نماز دی اپنے شاعرانہ انداز دے اندر اپنے خوبصورت نظم دے ذریعے نال حضور دے غلاموں نوں نماز دی تاکید فرمائی، چونکہ حدیث مبارک ہے میرے مصطفیٰ کریم علیہ السلام نے فرمایا میدان حشر دے اندر جڑا سب تو پہلا سوال ہونا ہے وہ نماز دے متعلق ہونا ہے۔ اگر خدا نخواستہ پہلے سوال کوئی ناکام ہو گیا، فیل ہو گیا تو اگلے سوالوں کی نوبت ہی نہیں آنی، تو جڑا پہلے سوال کامیاب ہو گیا پھر بھی اگلے سوالوں کی نوبت کوئی نہیں آنی ہے۔ پہلے سوال ناکام ہوا تو پھر اگے پوچھنا ہی کوئی نہیں، جاؤ جہنم وچ معاذ اللہ۔ اگر پہلے سوال کے اندر کامیاب ہو گیا ہاں میں نمازی ہاں، تو پھر انشاءاللہ تعالیٰ اگلے سوالوں نہ پوچھنا ہی کوئی نہیں، جنت کے دروازے کھول جائیں گے۔ اس واسطے حفیظ الہندری فرما دینے یہ پہلا فرض تھا نازل ہوا جو عرش اعظم سے، یہ پہلا فرض تھا جو نازل ہوا عرش اعظم سے، اسی کی سب سے پہلے ہوگی پرسش ابن آدم سے۔ انسان ابن آدم کو پہلا سوال میدان حشر وچ نماز دے متعلق ہونا، اس واسطے نماز بڑی ضروری ہے۔ اور اللہ نے کامیابی دا زینہ، تیسرا زینہ قد افلح من تزکا وذکر اسم ربہ فصلی، اللہ پاک نے کامیابی دا تیسرا زینہ ہی نماز میں قرار دیتا ہے۔ دعا منگیا کرو اللہ سانو سارے نمازی بنا دے، بولیے آئیے میرے کریم نبی علیہ السلام دے غلاموں، دربار مصطفیٰ کریم علیہ السلام دے اندر حضور دے صحابہ حاضر نے، کائنات دے والی سونے لجپال نبی اپنے صحابہ کرام سمجھا کے ارشاد فرماندے نے، اے میرے صحابہ کرام سن لو، اج خزاں دا موسم سی، سردیاں دا موسم، پت جڑ دا موسم سی، سرکار مدینہ علیہ السلام کھڑے ہوئے صحابہ کرام بھی نال، حضور نے اس درخت دی ایک ٹہنی نو پکڑیا، زور نال جھنجھوڑیا، ہلایا، پتے گرنے شروع ہو گئے۔ لجپال نبی علیہ السلام میرے آقا کریم علیہ السلام نے فرمایا میرے صحابہ ویکھ رہے ہو پتے کیویں پہ جھڑدے نے؟ جی سونا پت جڑ دا موسم ہے، خزاں دا موسم ہے، پتے جھڑ رہے نے۔ فرمایا جیڑا خوش نصیب 5 وقت نماز قائم کرے گا اندے غلام ایویں جھڑ جان گے جویں درخت دے پتے پہ جھڑدے نے۔ دوبارہ سونے نبی نے مثال دے کے اپنے صحابہ کرام نو واضح فرمایا۔ صحابہ کرام دے عظیم اجتماع دے اندر کائنات دے والی فرماندے نے، سبق تے سرکار نے صحابہ نو دیتا ہے، لیکن قیامت تک دے مسلماناں واسطے دوستان عزیز بہت بڑا حکم ہے۔ آؤ میرے کریم نبی علیہ السلام فرماندے نے میرے صحابہ، جس بندے جس خوش نصیب دے دروازے دے سامنے ایک نہر وگدی ہوئے، وہ بندہ آندیاں جاندیاں 5 مرتبہ نہر دے اندر غسل کرے نہائے، کیا او دے جسم تے کوئی محل کچیل رہ جائے گا؟ صحابہ عرض کرتے نے سونیا او دے جسم تے کوئی محل کچیل باقی نہیں رہے گا جڑا 5 وقت غسل کرن والا ہے۔ فرمایا اسی طرح جڑا 5 وقت نہاوے او دے جسم تے محل کوئی نہیں رہندا، جڑا 5 نمازاں قائم کرن والا ہے او دے جسم تے گناہاں دا محل بھی باقی نہیں رہے گا۔ دوستان عزیز اسی تے سرکار دو عالم علیہ السلام دے غلاماں ساڈیاں تے نمازاں ایڈیاں با کمال نے۔ حضور دے غلاموں معراج دی رات اللہ نے پہلے 50 نمازاں فرض فرمایا، پھر دوستان عزیز موسیٰ علیہ السلام دے بہانے تے وسیلے دے نال چھٹے آسمان تے ملاقاتاں، عیسیٰ موسیٰ علیہ السلام حضور نو واپس بھیج دے رہے، میرے کریم نبی علیہ السلام اللہ دی بارگاہ دے اندر واپس آندے جان دے رہے۔ اللہ نے 45 معاف فرمائیاں، باقی 5 بچ گئیاں۔ دوستان عزیز رب ذوالجلال نے کرم دے دریا
گیا بیت دھارے دے اندر او بے نیاز رب فرما دے سونیا نمازاں تے باقی 5 بچیاں نے مگر جیڑا تیرا خوش نصیب نوازی امتی 5 پڑھدا جائے گا ثواب 50 دا ملدا جائے گا ساڈا فرمان کوئی نہیں بدلدا چونکہ اساں 50 فرض کی ایک نماز دے بدلے 10 نمازاں دا ثواب تے جے مقدر یاوری کرے انسان خوش بخت ہوئے جماعت نہ پڑھے ایک دے بدلے اللہ 27 نمازاں دا ثواب عطا